اوے لوگو چاؤ چائی رمضان دا استقبال کرو، اوے لوگو خوشی نال رمضان دا استقبال کرو، اوے لوگو شکر دے نال اللہ دی قسم کوئی معذور ہے، کسے دے پیٹ دا پریشان ہے، کسے دے دماغ دا پریشان ہے، کسے دی لت دا پریشان ہے، کسے دیاں ہرنیاں دا پریشان ہے، کوئی جیلاں دے اندر تکے کھا رہا ہے، کوئی ہسپتالاں دے اندر تکے کھا رہا ہے۔ لوگو جے رب نے صحت تے ایمان دے عقیدہ توحید دیتا ہے، شوق نال روزے رکھو، شوق نال افطاریاں کراؤ، شوق نال قیام اللیل کرو۔ فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم، سب تو پہلا کام چاہ چڑھ جانا چاہیے کہ حضرات جڑی میں دوسری گل کرنی چاہنا، رمضان دا استقبال کرو جے میں مہمان دا استقبال کر دیو، گھراں دے اندر مہمان آئے تے تانوں چاہ چڑھ جاندا ہے تے دوسرا کام کر دیو، اپنے گھراں دی صفائی کر دے جے، اپنے گھراں دا جاڑا اتار دے جے، اپنے گھراں جو گرد و غبار اتار دے جے، اپنے گھراں دی تے بیٹھک دے کمریاں دی میل کچیل اتار دے جے۔ اوے لوگو رمضان دا استقبال کرو، اپنے دل چوں حسد دے جاڑے کٹ دیو، تکبر دے جاڑے کٹ دیو، بدعت دے جاڑے کٹ دیو، شرک دے جاڑے کٹ دیو۔ اوے لوگو چھلے اتار کے روزے رکھو، کڑے اتار کے روزے رکھو، اللہ دے بندیو تویز اتار کے روزے رکھو، اپنے سینے چ توحید دی شمع جلا کے روزے رکھو، اپنے دل اندر اللہ دی عبادت دا جذبہ پیدا کر کے روزے رکھو۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا ہے، اللہ دے نبی سب نالوں بڑا عبادت گزار کیڑا ہے؟ فرمایا اتق المحارم تکن عبد الناس، او بندہ سب نالوں بڑا عبادت گزار ہے جڑا نجائز تعلقات چھڑ دیندا ہے، جڑا حرام چھڑ دیندا ہے، جڑا رشوت چھڑ دیندا ہے، جڑا تکبر تے کبر چھڑ دیندا ہے۔ اوے لوگو جے حسد دا جاڑا لگا رہے، جے شرک دا جاڑا لگا رہے، جے بدعت دا جاڑا لگا رہے، جے بندہ جائز تعلقات اندر گرفتار ہوئے، جے بندہ حرام دے کاروبار کرے، 30 روزے تے تھوڑے نے، 30 سال بھی روزے رکھ دا روے، 30 روزے تے تھوڑے نے، اللہ دے بندے 60 روزے بھی رکھ لوے، اللہ پاک اس بندے تے رحمت نہیں جے کر دے، اللہ اس بندے تے اپنا فضل نہیں جے کر دے۔ آؤ کرنے والا دوسرا کام ہے، صفائی کرو دل دی، صفائی کرو سینے دی، صفائی کرو سوچ دی، صفائی کرو فکر دی۔ یار میں تو آڑے کو ایک سوال کرنا، ایک بیٹھک دی اندر مہمان آیا ہے، صوفیاں دے جالا پہ ہے اور گرد و غبار پہ ہے، میل کچیل پئی ہے، ہن بیٹھک دی صفائی نہ ہوئے، بندہ 50,000 دا بھی پرفیوم چھڑک دوے، اچھی بولو مہمان خوش ہوندا ہے؟